اب ہم صلاح الدین ایوبی کہاں سے تلاش کر کے لائے؟ جدو صلاح الدین ایوبی صلیبی جنگ لڑن گیا نا، اب تاریخ دے وچ کائنات اج تک انج نہیں ہویا. جڑا صلیبی جرنیل ہے انہیں جناب ایک گدی او دے اوتے ریشم چڑھے ہویا، ریشم نہیں کٹتا، انہیں گدی انج اچھاڑی ہوا وچ انج کر کے تے او تھلے آندے تک انہیں جناب وہ گدی کٹ دیتی. صلیبی جرنیل نے صلاح الدین ایوبی نو انہیں پیغام دیتا کہ تو جدے نال لڑن آیا یہ تے ریشم بھی کٹ دیندا گدی اوتے چڑھیا ہوے. حضرت صلاح الدین ایوبی اقبال کہندا گنج ہائے ہر دو عالم را کلید، تیغ ایوبی او نگاہ با یزید. اقبال کہندا اسے جہان دیا خزانے دیا چابیاں نہیں، اگلے جہان دے خزانے دیا چابیاں بھی مسلمانوں دے ہتھاں وچ آ سکدیاں. انہاں کول صلاح الدین ایوبی والی تلوار ہوے تے با یزید مستامی والی نگاہ ہوے. انہاں کول جناب ہے جی فوج کے خلاف بات نہیں کرنی، پولیس کے خلاف بات نہیں کرنی، حکومت کے خلاف بات نہیں کرنی، فلاں کے خلاف کیوں جی؟ تسی مقدس گاواں ہو تہاڈے خلاف گل نہیں کرنی؟ اے تہاڈے کو سب کچھ ایٹم بم ہوندے، رسول اللہ دے خلاف کیوں کوئی بکواس کرے؟ قرآن کیوں جلائے؟ ایک کدے واسطے تسی گھوڑے پال کے رکھے ہوئے؟ حضرت صلاح الدین ایوبی قربان جاواں. اقبال کہندا در مسلمان شان محبوبی نمان، خالد و فاروق و ایوبی نمان. کہندا اے رب انہاں دی گلاں کیوں منے؟ اقبال کہندا انہاں وچ نہ کوئی خالد ہے، نہ کوئی فاروق ہے، نہ کوئی ایوبی ہے، اے سارے رنگیلے راتی جناب قبلہ لا کے ویکھن والے اٹھ کے امریکہ دی اکھاں وچ اکھاں کیویں پا سکدے؟ او جدوں رومی سفیر اور رومی جاسوس صحابہ دے لشکر وچ گیا تے سویرے جا کے انہیں رپورٹ کے دیتی، انہیں کہو صحابہ ہم روبانم باللیل و فرسانم بالنہار، کہندا انہاں دے بارے کی پوچھدے ہو؟ اور رات کھڑے ہوندے تے پتہ لگدا دنیا دا کوئی پتہ نہیں، جدوں سویرے گھوڑیاں تے چڑھدے تے پتہ لگدا اے تے دنیا دے شاہ سوار. صلاح الدین ایوبی مرعوب نہیں ہویا اس کولو، اے کائنات وچ انج اج تک کسے نہیں کیتا. حضرت صلاح انہیں تے گدی تے چاڑ کے ریشم انج سٹیا نا، حضرت صلاح الدین ایوبی ریشم دا کپڑا انج سٹیا ہوا وچ انج تے ریشم گدی کٹنی تے کتنی آسان ہے. حضرت صلاح الدین ایوبی انج جدوں کپڑا سٹیا نا ہوا وچ تے واپس آندے آپ نے تلوار چلائی، وہ کپڑا دو ٹکڑے ہو، ریشم دا کپڑا، تے آپ نے انہوں پیغام دیتا فرمایا تو گدیاں تے چاڑ کے کٹدا، اسی براہ راست ریشم کٹ لیں. آئے ہوئے صلاح الدین ایوبی کتھوں تینوں ڈھونڈ کے اسی لیا بھی ہے. جدو فاتحانہ انداز داخل ہویا تے مسلمان عورتوں نے دوپٹے گھوڑے دے پیروں وچ سٹے، صلاح الدین ایوبی پہلے اتر کے وہ دوپٹے چک کے تے انج چومے، انہیں کیا میں دوپٹے گھوڑے دے پیروں وچ رکھان تے نہیں نہ آیا، میں تے انہیں دی عزت دسن آیا.